بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. کیسے دوستو؟ امید کرتا ہوں میرے تمام بھائی خیریت سے ہوں گے اور خوش ہوں گے. دوستو میں ہوں آپ کا بھائی سید عابد علی شاہ. تو سب دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل عابد علی ٹی وی حاصل پور. دوستو آج ہفتہ دا دن ہے. ہفتہ دا دن مدرسہ بکرم منڈی لگی تو میں بکرم منڈی تے موجود ہاں. اج تو پھر ماشاءاللہ ٹاپ کوالٹی دے بکرے چیک کرامنے. ویڈیو تسی اینڈ تک ویکھنی ہے تے انشاءاللہ تانوں مزہ آوسی. تے ویڈیو شروع کرن تو پہلے میری چھوٹی جی گزارش ہے جنہاں دوستاں نے میرے چینل عابد علی ٹی وی حاصل پور نوں سبسکرائب نہیں کیتا برائے مہربانی میرے چینل نوں سبسکرائب کر لو نال گھنٹی دے بٹن دبا دیو تاکہ اس طرح دی ہر نئی ویڈیو دا نوٹیفیکیشن تہاڈے تک کرپا سانی پہنچدے رہے. دوستو پہلے نمبر تے تنے ایک ماشاءاللہ بریڈر بکرا چیک کرا رہی ہے. ماشاءاللہ کلر پرنٹ لمبائی تہاڈے اکھاں دے سامنے. باہر کول پوچھ رہا ہوں کیویں. السلام علیکم. بکرا دند کیویں؟ 6 دند چیک کرا. دوستو 6 دند بھائی آکھدا بھی ہے ٹھیک ہو گیا. 6 دند دے بھی آ. کتنے پیسے؟ 1.5 لاکھ نہیں فائن نال 1,30,000. کوئی ہور کمی پیشی ہو جا سی تے کر دینا فائنل 1,20,000 دا. دوستو نمبر دا سارا 0308 1,80,180. اے دوستو بھائی دا نمبر ہے پیا. بھائی دا رابطہ کر سکتے ہیں. 1,20,000 روپے ڈیمانڈ کرتا رابطہ. نے پیار محبت کر رہی سی ماشاء اللہ. کھیرے نا سارے. کتنے پیسے منگتا پیے؟ 55,000 نہیں فائنل 50,000. کوئی اور کمی پیشی دوستو 50,000 روپے ریٹ کرتے پہ. جانور ماشاء اللہ بڑے کوالٹی والے ان پہ تسلی نہ چیک کر سکتے ہیں. 50,000 ڈیمانڈ ہے. رات کرنا پیار محبت کر رہے سے. نمبر 0301 7386 286. اے دوستو بھائی دا نمبر ہے. بھی بھائی دے رابطہ کر سکتے ہیں. جانور ماشاء اللہ خوبصورت ہیں ماشاء اللہ. دوستو بھائی دے کول ایک بریڈر بکرا کھلوتا ہے. 4 داندے پیا. تسلی نال تو منہ بھی چیک کرنے ہیں. منہ چیک کرا بھی رہا ہے. منہ چیک کرا ہے دوستو. تا دا 4 داندے پر 1,00,000 بھی تسی چیک کر سکتے ہیں. ماشاء اللہ کوالٹی والا بکرا سفید اکھاں دے وچ پیا. بھائی جان دی ڈیمانڈ کتنی ہے؟ 1,30,000 نہیں فائنل 1,10,000 دا. دوستو 1,10,000 روپے دا تے رات نے پیار محبت کر لئی سی. جانور ماشاءاللہ خوبصورت ہے. اور نمبر دا دس چا بھائی اپنا. 0308 8 5 8 5 8. اے دوستو بھائی دا نمبر ہے. تسی بھائی دے رابطہ کر سکدے نے. جانور ماشاءاللہ کوالٹی والا ہے بھیا. تے مزید چل کے تن کچھ ہور بکرے وی چیک کرنے ہیں. ویڈیو تسی اینڈ تک ویکھنی. دوستو اس تو بعد ماشاء اللہ 2 بکرے کھلوتے ہیں. ماشاء اللہ تقریباً انہوں کی 40-40 41-41 انچ ہائٹ ہے بھائی. تو ماشاء اللہ ڈبل ہڈی دے بکرے ان پر تسلی نہ ادھر کلا کلا چیک کرنا پڑو. السلام علیکم. یہ چوگا چھگا ہے جی؟ کھیرا ہے نا یار. ماشاء اللہ دوستو کچا کھیرا 41 انچ دی کنفرم ہائٹ ہے. کچا کھیرا ماشاء اللہ. اے یہ چوگا ہے؟ یہ بھی کھیرا ہے نا یار. اس طرح نہ کر. دوستو والے وتھاں بھی نہیں پائیاں بکرے نے ماشاء اللہ. اچھا جوڑے کا ریٹ کر سکے کلے کلے دا؟ اچھا جوڑے دا ریٹ کر. فائنل فائنل ہاں فائنل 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 2,50,000. 2,50,000 کچھ پیار محبت. فائنل چھڑ دے بس. فائنل 2-3 دے فائنل ہے. اور ہی کو پیار محبت. اچھا دوستو 2,33,000 روپے دے ماشاء اللہ کھیرے. اس طرح کے بکرے 6 دند یا 8 دند ہوتے ہیں. یہ ماشاء اللہ کھیرے. نمبر تو دس چاہ 0312 0312 6513 101. یہ دوستو بھائی کا نمبر ہے. پی ایس بھائی دن رابطہ کر سکتے ہیں. جوڑا ماشاء اللہ ٹاپ کوالٹی لے دیا. اور ہی بکرے نا اپنے. اے تو کتنے پیسے نہیں؟ ادھر اچھا اترا آئیے. دوستو 3 بکرے انہوں کے کول ہو رہی ہیں پائے ماشاء اللہ. یہ منہ کیویں؟ یہ بھی کھیرے ہیں. دوستو کھیرے بکرے ہیں ماشاء اللہ. کمال دیا چیزیں. انہوں کے کتنے پیسے ہیں؟ 1,10,000 فائنل کر یار. فائنل ہاں فائنل.
95 हज़ार दोस्तों रेट करते पे जानवर माशाल्लाह खी लेन पे रात के टाइम प्यार मुहब्बत कर रही सन जानवर माशाल्लाह खूबसूरत इन पे तकरीबन बकरे 70-75 हज़ार रुपये बन जा सन बकरे मेरे हिसाब न माशाल्लाह जानवर सोने नंबर तेरा है जो दोस्तों जस भाई दो बकरे न और ये तीन बकरे भी बना देने पर उसे रबत नंबर कर सकते हैं उसे नंबर दे चल के मजीद तुम कुछ होर बकरे भी चेक करें दोस्तों जानवर माशाल्लाह काफ़ी आए ने मंडी के बिच बकरा कहीं दा है कितना दा है 65 दा वो फाइनल 10 हज़ार फाइनल 65 हज़ार दा माशाल्लाह खीरा है ना ये भी तेरे हैं इन्हों के रेट 55 नहीं फाइनल का यार 55 नंबर 10 0316 47 14 116 ये दोस्तों भाई का नंबर भाई ने रबता कर सकते हैं बाकी दोस्तों आज की वीडियो इतने दिखे रहे वीडियो अच्छी लगे तो वीडियो लाइक और चैनल जरूर सब्सक्राइब करें शुक्रिया अल्लाह हाफिज़।